दुआ देते हैं, ठीक है, हम अली वाले की हदीस से दुआ देते हैं, उसकी सोई हुई तकदीर दिला देते हैं, जितने पैसों से तुम बनते हो गली उतने पैसों से अब्बास के अनमो में अगरबत्तियां दिला देते हैं। सियालकोट की धरती ते बाबा जी तुसा वेख्यो सी वड्डे वड्डे फन्ने खां जिन्हां दी तक नहीं पौंदी, वड्डे वड्डे आकड़े होए बंदे जेले आसे ने इस दर ते ते पौसी अलम ते दी। कुरान दी कसम है लाला मैदर विखे बंदे में इन झुक दे दिखे अलम वे दे वैसे ते झुक वैसे लाला आखिर कई वजह तो है ना जेड़ा झुकद ही नहीं जेड़ा अपने आप नूं पता नहीं समझदा ही की है ते ओ क्यों अलम नूं वेख के इन कर के झुक वैसे झुकदा है झुकदा है क्यों झुकदा है आ तैनू अज मैं च रसे ना क्यों झुकदा है जिसे सैयदा ने दुआ में बुलाया जिसे लालिया ने दर्द गिरा बनाया जमाने को अब वो हया बैठता है अरश से अल्हम्दुलिल्लाह मेरी जाकरी जिंदगी दी फेवरेट शख्सियत बाबा सैयद आमिर अब्बास इन्हां दे आवण नाल मेरा हां एड़ा हो गई है। ए अच्छा जी ए दो आलमां दे दरमियान खड़ा कुदरती बाबा जी आ गए एक गल करा जा इशारा इशारा समझ आ जासी जगह का नाम क्या है शेरपुर शेरपुर दी मिट्टी यानी धरती ते कोई बच्चा वदोवे ना रिड़दा मां मां भज के चा लेंदी है मत्ता मिट्टी खावे ते बीमार हो जावे एक बारी बात सुन चा भज के मां मां चा लेंदी है मत्ता मिट्टी खावे ते बीमार हो जावे मेहरबानी शाह जी कुरान दी कसम है शेरपुर दी कोई मिट्टी खावे बीमारी दा खतरा है आज मेरे को जहाज होता मैं तेनू करबला लाए चलदा तेनू करबला दी मिट्टी दी अजमत रसेदा क्यों सारे से मेरा के बेरिया बात का
اللہ تواڈی زندگی کرے میں نوکری امام حسین شالا اجر دے انہاں نوں رو لویے جڑی عید والے دے بھراواں دے گل لگ لگ رو رو کے آدیاں نسے آدیاں کہیں عید واسطے مبارک دتی ہے یا کوئی نہ کہیں اینا آکھے ہے تہاڈے بابے دے ارمان مینو قرآن دی قسم ہے بابا جی انہاں دے مزاج دی گل کراں چاہ میں انہاں دی گل نہیں کرے دا اج ہی میں بھی کھا سکنا بھاویں عید گزر گئی ہے اج ہی کئی ایسے جوان ودے جنہاں دے موبائلاں دے وچ اج بھی عید دی مبارک دے میسج ہیں میں علی دیاں دھیاں دا دوارا میں بد دعا نہیں دیندا میں دعا پہ دینا من منا تیری ہے جو صحیح لیکن میں تیری منت پیا کرے نا ایک واری مجلس وچ لگا محسن رضا تعیم دی گل سن لے وقت فیصلہ چ کریں تیری عید نا سنے خوش ہوندی ہے انہاں دیاں رودیاں کیوں ہوندیاں بسم اللہ اے اپڑیاں نو نہیں کئی دھیاں ہیں جڑیاں عید تے اجڑ گئیاں تے انہاں نو ودیاں روندی آکھو تے اک وین تانوں سناواں جی میرا دین میری دنیا میں پہلے
وچ میں بڑا سوچیا کئی مجبوری آئی کیوں وعدا یہ بازار اس گل دا احساس باورمان شاہ جی مینوں شام ون ہویا میں او جا ویکھایا جتھے 29 محرم نو گئی آئی دو سفر دی دیگر تائی کھڑی میرا لان با حسین ہائے کرو چا ہائے کرو چا ہائے نہ بیٹھو ہائے الحمدللہ دے اجے سمجھ نہیں آئی اے او گلیے جس گلیے چلی دی دھی پرے دے اوپر دے دتھے لا دے دتھے اگر این سمجھ نہیں آئی چاچا میرے ترائے پترے ان میرے ترائے مرن اگر میں جھوٹ بولا اے او گلیے جڑی گلیے چلی دی دھی نو تسلی مقصد کچھ ہو رہے میں صرف تینوں اشارہ کیتا ہے میرا مقصد چاچا کچھ ہو رہے میں ہور پڑھنا چاہنا میں پہلے تینوں آکھیا اج منفرد انداز نال تینوں سناواں بابا بانی شاہ جی میں ای گل دے مجلس پڑھی ہے بانی مجلس سید آئی میں اس کا کول کھڑا ہوں نال ایک سنی لگے سید نواں دے اج عید خوشی دے آئی اج روڑ دی جا کیوں بنائی آئی او سب تو بن منا میری علی دی اندھی تو نہیں او سب سال جدائی بھلا کرے شالا اچھا جدی اجائی حاج نہیں آئی لالا ایک گل بھائی کرا چا بلکہ باوے اور ہی میری گواہی دے سن ایک کنات اندروں سانیاں دھیاں بیٹھیاں دعوے نال کھڑا دا ساریاں دھیاں دے پیو امیر لیوں دے اتھے کئی ہوئی آئیاں بیٹھیاں جنہاں دے بیر مزدوری کرے دے لالا مزدور پیون من چھے عید آلے نے گھر بیان دائی سواری آلے نو ڈبل کرایا دے گیا دائی میں نو جلدی پہنچا میری آدھی آئے انتلا لالا قرآن میرے سار تیرا کجنا دھی آدھے رکھ میں ودا پڑھنا عید آدھائی صحت ساتھ نہیں دیں دی مسلسل پڑھ نہیں سکتا پھر بھی کوشش کھڑا کریں نا بہربانی شاہ جی پہلے آکھے جڑی میری ذاکری دا رکھتے آج میں اس تو ہٹ کے پڑھنا چاہنا اے میں ہاتھ بدی کھڑا کوئی ایڈیاں دریاں ہی نہیں دا تو نہ دھیاں مانگ سکیاں نہ پیکے دے سکے بابا جی کی وے دیوے نا نہ پیکے انو دھیاں لدھیاں نہ دھیاں نو پیکے ہائے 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 الحمدللہ آج تو انو عید سناوا اجازت لے دیو تو تو انو عید سناوا فقط عید آئی غلام باز علی دی دھی دی زندگی ہے صرف کوفہ عید تا نہیں آئی یہ تائی جین دی رہی ہے اے عید آن دی رہی ہے میں اکھی نال پڑے اے ای عید علی دی دھینو اتھے آئی ہے جتھے زندان اچ قید آئی آنکھے دسنا وچا آئی عید فطر دی شام دا
سیاد سوال ہے اجازت نہیں میں تری میں سوالی بنے سنا مینو حال حال دی لوڑ نہیں مینو سانج دی لوڑ مہربانی شاہ جی اجازت لو تب کچھ گلا ہوتی جنہ کا تعلق دل نال آنکھوں تو سنا باوے غریب آئی باوے قیدی آئی باوے رت بدر عید دے جو آئی حسرت آئی بعید دے وہا علی دی تھی تڑپ گئی ہے بیبیاں دی امیر والی گلا نہ کیتی کر ہن میں غریب ہو گئی ہاں میں جاننی ہاں چاہے تھی دے پے کے وسدے ہو کربلا دا مندر ہے بڑا ماحول ہے یار مجلس دا الحمدللہ بہت سونے آنسو آ گئے ہائیو میرا اللہ نایو میں آ ایتھے کئی نوائی سنا وا کون سنے کون روے جڑے بندے دی اجائی ہائے نہیں نکلی تو میرے کول پوچھے تے تینو میں جنسے نا مزدور پیو ہی مطمئن بیٹھا ہے جو میں ایک نے پہلے دے چھوڑی ہے سیاد آدھا مولا گوائی نے جند عید میں کھڑا پڑ گا او دے ہاتھا جہات کھڑی ہائن رات وٹھی ہے آئی جل یزید دربار چاہ کھڑے تے کمی نے آگے مبارک نے بڑھائے سیاد آدھا حیاء نیوی آدھا جڑا بھینڈو اس کے ہم مبارکہ دیوڑیاں رت ودا کے آدھا کھڑا آیا مکانی اجازت عید دے دے او میں قبرستان جوائنا او واد رلی آئی بھیڑ دی قبر اٹھے ہاں جو آن دید او میرے کول کو فل کوئی نہیں او یاد سائی رات دے چکے ماشاءاللہ بہت خوبصورت مصائب آل محمد بیان کیتا ہوں اس سے پہلے کہ میں اگلے ذاکر صاحب کا اعلان کراں ایک مجالس سے ضروری اعلان سن لو اس بعد ملک نظیم صاحب ممبر دا نظام سامبھن کے جناب اور یہ اعلان ضروری سن لو مجالس سے نے کہ جڑے میرے ذمے لائے سن پوچھا بھی جانا سی
ਇਹ 2 ਜੂਨ ਨੂੰ ਪੁੰਨੂਵਾਲ ਮਦਰਸੇ ਅਜ਼ਾ ਮੁਨੱਕਦ ਹੋ ਰਹੀ ਹੈ। 2 ਜੂਨ ਮੌਜਾ ਪੁੰਨੂਵਾਲ ਜਿਹਦੇ 'ਚ ਸੱਯਦ ਅਮਰ ਅਬਾਸ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ, ਜਨਾਬ ਸੱਯਦ ਮੁਰਤਜ਼ਾ ਆਸ਼ਿਕ ਸਾਹਿਬ, ਜਨਾਬ ਡਾਕਟਰ ਇਮਰਾਨ ਹਜ਼ਰਤ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ, ਜਨਾਬ ਡਾਕਟਰ ਸੱਯਦ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਜਨਾਬ ਨੁਸਰਤ ਚਾਂਡੀਓ ਸਾਹਿਬ, ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਜੱਫਾ ਸਾਹਿਬ, ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ, ਨਈਦ ਅਬਾਸ ਜੱਗ ਸਾਹਿਬ ਔਰ ਮਲਿਕ ਅਲਬਾ ਸਾਹਿਬ ਪੁੰਨੂਵਾਲ 2 ਜੂਨ ਮਦਰਸੇ ਦਾ ਨੁਖਤਾ ਫਰਮਾਣਗੇ। ਔਰ ਇਲਾਜ ਜਨਾਬ ਮਲਿਕ ਸਿਕੰਦਰ ਸਾਹਿਬ ਦਾ ਡਿੰਗਿਆਂ ਤੋਂ, ਜਨਾਬ ਮਲਿਕ ਸਿਕੰਦਰ